السلام علیکم سارے، میرے نام ہے سارے ٹھیک ٹھاک ہو سو، فٹ پاٹ ہو سو، تندرست ہو سو، تے اڈ جڑا سارا بلاگ ہے تے ان دے وچ اساں ذکر کرے سو گھٹ پیسے دے وچ کاروبار کیڑا کیڑا شروع کیتا ون سکدے۔ تے ویڈیو شروع کرانے کے لیے پہلے تساں سارا چینل سبسکرائب کرو تے ولاگ شروع کرنے ہیں ویڈیو۔ تے اڈ سارا جڑا ہے تک تو کہ سائے سے کہ گھٹ پیسے دے وچ کاروبار کیڑا کیتے ون سکدے، تے ان دے وچ جڑا او ہے کہ مثال طور پر جانے کے لیے اگر 5 لاکھ 6 ہزار ہے تو وہ اپنا کاروبار شروع کر سکتے، کہڑا شہر کاروبار شروع کر سکتے، وہ کر سکتے جرائے تو مثالہ جات جی گرم مصالحہ تھی گیا، بلا نمک والی کار تھی گیا، نمک دے بعد جرائے تو کالی مرچ وغیرہ، تو یہ چیز جرائے تو پیکٹ ملتے ہیں بڑے بڑے منڈی چو مل ون یا کہ اتنی کاروبار جرائے جو کام کرا تو اندر معلومات چاہ کے تصا شروع کر سکتے وے۔ تے ان دے بعد جڑا دوجا او ہے تقریباً او ون کے شروع تے 15 لاکھ تقریباً 20 ہزار دا رسیلی وغیرہ دا، رسیلی میں وغیرہ تقریباً مو مانگ ہوندی ہے، ان دے منافع بھی چنگا ہوندے، تساں او بھی اپنا جڑا تا شروع کر سکدے وے، او بھی اپنا ان دی اچھی سیل تھیندی، ان دی اچھی بچت ہے۔ ان دے بعد جیولری دا بھی آئٹم گن سکدے وے، جیولری دا آئٹم اپنا لاہور چوں اپنا پکڑ گن، تے لاہور دے تو سب اپنا سامان پکڑ گن سو، تے او اپنا سامان چاہ کے اپنا جڑا دکان مختلف دکان ون کے سیل شیل کر سکتے وے، ان چنگی بچت تھی ویسے۔ ان بعد تساں اپنا جڑا ہے تو ماچس وغیرہ گن سکتے وے، ماچس کا کام شروع کر سکتے، مختلف ماچس ہوتے ہیں، پجارو ماچس تھی گئے، کائڈ ماچس تھی گئی، ہک ماچس تھی گئی، مختلف قسم کے ماچس تھی گئے، وہ بھی اپنا کرانہ والے کو سیل کر سکتے وے، ان اچھی سیل ہے۔ یا موبائل ایسسریس تھی گیا، یہ بھی داخل 20 ہزار دے شروع تھی سکتے، داخل 20 ہزار دے جڑا تو اپنا ایک چھوٹی جی دکان لا سکتے وے۔ ان موبائل ایسسریز کے نام تساں اپنا لوڈی رکھ سکتے جی یو فون، زونگ، ٹینار، جیز، مختلف قسم کے، یعنی کہ داخل 20 ہزار تک تساں اپنا کام شروع کر سکتے وے۔ اگوں تاری اپنی تساں آپ خود ہمت کرو تے سارا کچھ، تے ہمت کرے سو تے کئی کام بن سی۔ باقی اللہ رکھا، اللہ سارے خوش سلامت رکھے، ولا ملسوں اگلے ولاگ تک ہوں۔